نبی کریم دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ مکے دے عمرار قریش دے سردار نال لے نوجوانوں ٹورے ٹورے حضرت وہب بن عبد مناف دے گھرے آئے دروازہ کھڑکایا حضرت وہب بن عبد مناف باہر آئے عبداللہ نو ویکھے حضور دے ابا جان نو ویکھنا دادا جان نو دیکھیا اندر لے آؤ کے بڑی خدمت تبادو کی تھی کعبے دے متولی آئے ایک کعبے دے متولی آئے عرب دے سردار آئے بڑی خدمت تبادو کی تھی کھانے پیش کی تھی ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو فرمایا آ میرا پتر عبداللہ ہے انہوں سارا عرب جان دے ساری دنیا جان دی ہے پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں ساڑھے خاندار ورگا کسے دا خاندان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر باہوں سے تیری بیٹی دا رشتہ لینے آیا حضور دے نانا جی نے عرض کی دی لجپالا آمینہ ہے ہی تواڈی قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نہ گونج پا دیو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا اعلیٰ حضرت زبان چ ملا شریف سنام لگا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا جنہوں سارا مصرع نہیں آؤں گا نور کا ضرور رکھے آج صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا جڑا جڑا نبی نو نور ماندہ پس او پڑے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا انج نہیں بھائی انج نہیں نبی پاک دی نعت مل کے پڑھئے اعلیٰ حضرت فاضل بریلوی درانگ آپ فرماتے ہیں صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا اور شمع دل مشکات تر سینہ زجاجہ نور کا شمع دل مشکات تر سینہ زجاجہ نور
جا جا نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اور ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا آقا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا انج نہیں بھائی ہتھاں دے پیالے بنا کے کملی والے دے منگتے بن کے سارے مل کے پڑھیے میں گدا تو بادشاہ آقا میں گدا تو بادشاہ میں گدا تو انج نہیں سارے مل کے آکھیے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا نور دل دونا تیرا نور دل دونا تیرا دے ڈال صدقہ نور کا میں گدا تو جڑا مانتا پڑھے میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا میں گدا تو بادشاہ بھر دے پیالہ نور کا دل دونا تیرا دے ڈال صدقہ نور کا اور ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا اور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے نور تیرا سب گھرانا جدہ جدہ ایمان پڑھے تو ہے نور تیرا سب گھرانا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا
اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ میری طرف تو آپ احباب نو سب نو ربیع النور شریف دی آمد مبارکہ دی مبارک اللہ رب العزت دا صدحہ شکر کہ اس مالک کائنات نے ایک مرتبہ پھر زندگی ملا شریف دیاں بہارا مکھنیاں نصیب فرمائیاں، گلی گلی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملا شریف دی محافل سج رہیاں، اور شاکان رسول اللہ رب العزت دے شکریہ ادا کرنے واسطے ہر جگہ ملا شریف منا رہے۔ اسی رسول عربی صلی اللہ علیہ وسلم کو لو رب نو لے آتے اسی نبی دا شکریہ ادا کرنے، اللہ نے سانو نبی دیتا اسی اللہ دا شکریہ ادا کرنے۔ ملا شریف دی محفل سجا کے اپنے بنیرے سجا کے اپنے سینیانوں ملا شریف دے بیجنا سجا کے خوبصورت لباس پہن کے جلسے اور جلوس اندر شرکت کر کے دراصل اسی اللہ کریم دا شکریہ ادا کرنے کہ اے مالک کائنات تیرا بے بہا تے بے شمار شکر کہ تو اپنے محبوب نو سانو عطا کر دیتا۔ کوئی کسی نو اپنا محبوب نہیں دیتا، دینا تو درکنار کوئی ویکھن نہیں دیتا۔ اسی اللہ دا شکریہ ادا کریے نا کہ رب نے سانو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے۔ گرامی قدر حضرات میرا دل کر رہے کہ آج اسی نبی پاک دے والد گرامی حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کر گئے۔ حضور علیہ السلام دے ملا شریف دا ای بھی حصہ ہے کہ حضور دے والدین دی عظمت، حضور دے والدین دا احترام، انہاں دا ادب، انہاں دے ایمان دے گفتگو کی دی جائے گی۔ انشاءاللہ آج دا خطبہ جمعۃ المبارک نبی پاک دے والد گرامی دی عظمت، انہاں دی سیرت طیبات اور اگلا جمعۃ المبارک انشاءاللہ حضور دی امی جان دی شان عرض کریں گے۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان آیات اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا بنو قسم اس شہر مقدس دی۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی نے فرما چکے سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اس واسطے اللہ کریم مکہ المکرمہ دی قسم اٹھا رہے ای بھی میلاد رسول ہے کیونکہ حضور دی ولادت مکہ وچ ہوئی۔ فرمایا لا اقسم بہذا البلد، بنو قسم شہر مکہ دی، اور شہر مکہ دی قسم اٹھان بندی وجہ کی ہے، وجہ قسم بھی کہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، محبوب مکہ دی قسم اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس مکہ شہر دے اندر بسیرہ فرمائے، یعنی کہ مکہ المکرمہ دی قسم اس واسطے نہیں کہ اتھے کعبہ ہے، اتھے حجر اسود ہے، مقام ابراہیم ہے، آب زمزم ہے، صفا مروہ، اتھے منہ مزدلفہ عرفات نے، اتھے لوگا دا حج ہے، آب زمزم ہے، اتھے صفات مروہ نے، اس ساریاں چیزاں اپنی جگہ محترم نے، مگر اللہ کریم نے وجہ قسم کی بیان فرمائی، فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، فرمایا محبوب مکہ دی قسم صرف اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس شہر مقدس حرام فرماؤ، تسی اتھے بس رہے ہو۔ اگے اللہ کریم نے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ، فرمایا میں نے قسم والد دی، قسم باپ دی، اور قسم پیدا ہون والے مولود دی۔ بعد مفسرین نے فرمایا کہ اس والد تو مراد حضرت بابا آدم علیہ السلام نے، کیونکہ ساری روح انسانیت والد باپ نے۔ بعد نے فرمایا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم، کیونکہ وہ جد الانبیاء تو شیخ الانبیاء نے۔ مگر بعد مفسرین نے فرمایا کہ والد کہہ کے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے بابا جان دی قسم اٹھائی، تے اللہ نے فرمایا والدین وما ولد، فرمایا میں نے قسم سونے تیری تے قسم تیرے ابا جان دی، مولود دی یعنی ولادت جدی ہوئی او دی بھی قسم ہے تے او دے بابا جان دی بھی قسم ہے۔ تو گرامی قدر حضرات بعد مفسرین دے مطابق ووالد تو مراد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے۔ گرامی قدر ہر انسان نو اپنے باپ تے ناز ہوندے، وہ کسے بھی
مقام تے پہنچ جائے اپنے باپ تے ناز کر دے انسان ہمیں کسی غریب باپ دا بیٹا ہوئے بعد چودھری بن جائے اللہ کوٹھی دے وے کار دے وے کسی بھی مرتبے تے مقام تے پہنچ جائے پر جدو باپ آ جائے نا میرے نبی دے نے ویکھیا کہ ایک نوجوان اپنے باپ نہ لایا حضور علیہ السلام نے نوجوان نو پوچھا اے بابا کون ہے انہیں عرض کی تھی میرے ابو نے حضور نے بابے نو پوچھا منڈا کون ہے عرض کی تھی حضور میرا بیٹا ہے نبی پاک نے اسے نوجوان نو فرمایا کدے بھی زندگی اپنے باپ دا نام لے کے نہ پکاری فرمایا اپنے باپ دے اگے نہ ٹری تیرے باپ نو تیرا پیچھا ہی نہ ہو جاوے تیرے باپ نو تیرا پیچھا نہ ہوئے فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نہ کہ تیرے باپ دی بے ادبی نہ ہو جاوے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں رسول عربی نے دسیا کہ باپ نو پیچھا بھی نہیں کرنا باپ دے سامنے بیٹھنا نہیں جے باپ کھڑا ہوئے باپ نو پیچھا نہیں کرنا باپ دا نام لے کے نہیں پکارنا یعنی کہ کسی بھی مقام تے انسان پہنچ جائے باپ ادب دی جائے انسان نو اپنے باپ تے ناز ہوندہ ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت طیبات تو پہلے لوگاں نو پتہ سی کہ حضرت عبداللہ دی ولادت ہونی ہے گرامی قدر حضرات یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ حضرت یحییٰ علیہ السلام دی قمیص کرتا مبارک یہودیاں کو موجود سی اودے تے حضرت یحییٰ علیہ السلام دی خون دے دبے سن خون دے نشان سن وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ اللہ فرماتا ہے کہ انہاں یہودیاں نے نبیوں نو بغیر حق دے قتل کیتا بغیر وجہ دے قتل کیتا بعد روایات چاہتا ہے یہودیاں نے ایک دن 40 یا 70 نبی قتل کر دیتے اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نے یہودیاں نے قتل کیتا تے آپ دی قمیص مبارک جڑی آپ دے وقت شہادت آپ دے جسم اقدس تے سی وہ دے تو خون سی حضرت یحییٰ علیہ السلام دا یہودیاں نے وہ قمیص سنبھال کے رکھی یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ جس دن اس قمیص دے وچ تازہ خون ٹپکیا اس دن سمجھا جے محمد ابو جان پیدا ہو گئے جس دن حضرت عبداللہ پیدا ہوئے یہودیاں دیا کتابہ چکے لکھیا سی پڑھا قرآن کے یہودیاں کتابہ چ لکھیا سی سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں بہت تھکے آیا 3 تقریرہ کر کے آیا میں فیصلہ آباد انتہائی تھکاوٹ میرے کو بالکل نہیں اٹھیا جا رہا تے میں بڑ صاحب نو کہہ رہا سا کہ ہو سکتا ہے آج چھٹی کروا دیو مینوں پھر سوچا پچھلے جمعے بھی میں کراچی سا نہیں پہنچ سکیا اس جمعے بھی چھٹی ہوگی میرے بیلیاں دا دل دکھے گا پتہ نہیں اگلے جمعے پھر کی بننی ہے تو میں پھر بھی حاضر ہو گیا انتہائی تھکاوٹ انتہائی طبیعت ناساز ہونے دے باوجود ہن سبحان اللہ فرماؤ میرا تھوڑا جا گزارا کرو میں راولپنڈی جانا ہے میرا راولپنڈی تک گزارا کرا دو تھوڑا جا زور لگا کے بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل پروردگار نے فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہے یہ ہوئی کملی والا آیا ہے یہ ہوئی آیا ہے جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود انجیل وچ بھی موجود پتہ لگیا عیسائیاں دیا کتاباں وچ بھی حضور دا ذکر یہودیاں دیا کتاباں وچ بھی حضور دا ذکر اور یہودیاں دیا کتاباں وچ لکھیا سی جدوں محمد عربی دے ابا جان نے پیدا ہونا ہے تے آپ دے پیدا ہومن تے اس قمیص وچ تازہ خون ٹپکے گا گرامی قدر حضرات حضور دے دادا جان نبی کریم دا جدو نور مبارک آدم علیہ السلام تو ٹردا نسل در نسل تے پشت در پشت اللہ رب العزت دا نور اپنے محبوب کریم علیہ السلام دی صورت چاہ رہا قد جاکم من اللہ نور اے نور مبارک جدو حضرت عبدالمطلب نبی پاک دے دادا جان دی پیشانی چاہیا نا تو سیرت نگار لکھ دینے کہ حضرت عبدالمطلب بہت زیرک انسان سن بڑے خوبصورت مرد سن آپ ایک دن ملک شام دے سفر تے جا رہے تے آپ نے ایک کاہن ملیا ایک نجومی ملیا اس دور چکے نجومیاں دا بڑا رواج سی انہیں حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ مبارک دیا لکیرہ ویکھیاں چہرے دے نقش و نگار ویکھے نک مبارک دے نتھنے ویکھے تے کہن لگا تو کدھر عبدالمناف دی نسل ہی چوتے نہیں فرمایا میں
نسل عبد المناف چوا میں ہاشمی ہاں میرے بابا جان دا نام ہاشم ہے اسی قریشی ہاں میرا نام عبد المطلب مکہ دا متولی ہاں انہیں آکھیا کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے ایک ہاتھ وچ تیرے لکیراں بادشاہت دیاں نے ایک ہاتھ وچ نبوت دیاں لکیراں نے میں حیران ہاں کہ بادشاہت تے نبوت کیویں کٹھی ہوے گی انہیں تھوڑا جا مطالعہ مزید کیتا نوجوانوں سے کہانی آکھیا کہ عبد المطلب نو انج لگدا ہے ایک تیرا باپ تیرا دادا بھی عبد المناف ہے انج لگدا ہے کہ مدینہ طیبہ بھی عبد المناف ہے جدوں اے دو مناف مل جانے نے پھر بادشاہت بھی ہونی ہے نبوت بھی ہونی ہے وہ کاہن کہنے لگا عبد المطلب جدو شادی کریں کسے چنگے خاندان چی شادی کری تیری نسل چی کا پتر ہی آوے گا اس پتر دی نسل چی کا پتر ہی آوے گا وہ بادشاہ بھی ہوے گا نبی بھی ہوے گا بولے آجا سبحان اللہ انتظام اس نبی دے انتظام اس نبی دے آمن دے پڑھا قرآن تھوڑا اور زور لگا کے ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے نبی پاک دے غلامانو حضور دے ملاد دی خوشی ہو رہی اللہ نے رضا فرما وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار نے رضا فرما کملی والیا میں تینوں سجدہ کرنے والے جب بھیج کے بیخدا رہے ہیں وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا آدم تو لے کے آمینہ تک میں جنوں تیرے دے وچ تیرا نور بھیجیا پاویں او پاپا دیاں پشتائیں ہون پاویں ماما دے رحم تے شکمیں ہون اللہ فرماتا میں تینوں بھیج دئی ہونا چ رہا ہوں جڑے میری ذات نو سجدہ کر دے رہے نہیں تینوں میں ساجدین جب بھیجدا رہا ہوں اللہ نے فرمایا میں بھیج کے آپ ہی تکدا رہا ہوں اللہ نے فرمایا تینوں بھیج دئی ہونا چ رہا ہوں جڑے میری ذات نو سجدہ کر دے رہے نہیں حضرت ابن عباس دی تفسیر کر دیا فرما دے من نبی الہ نبی حتی اخرجتک نبی فرما دے ایک نبی تو لے کے دوسرے نبی جو محمد نور منتقل ہوندا رہیا فرما دے کملی والے نبیاں جو ٹر دے حتی اخرجتک نبی اللہ فرماتا سونیا تینوں نبیاں جو منتقل کردہ میں نبی بنا کے پیدا فرما دیتا ہن بولو سبحان اللہ گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا میں پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا اپنی ماں دی گودی وچ آیا آدم علیہ السلام تو لے کے سیدہ آمینہ تک جتھے میرے نبی دا نور ٹھہریا انہاں چوں ایک بھی مشرک نہیں سی سارے اللہ نو سجدہ کر دے رہے اللہ فرماتا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ فرماتا میں تینوں بھیج دے ہوں نہ چریا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں کیسا پاک میرے نبی دا نور ہے جتھوں گزر دا انہوں نے بھی پاک کر دا یا رہا حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ نو سو کاہن نے آکھے جدو شادی کریں کسی معزز خاندان چ کریں تیری اولاد چونکہ بچہ پیدا ہوئے گا نبوت بھی ہوئے گی تے بادشاہت بھی ہوئے گی حضرت عبد المطلب نے اس دن تو بعد جدو کدے جنگل چو گزرنا تے جنگل دے شیرانے نا آپ دے سامنے بیٹھ جانا تے عرض کرنی حضور جتھے جانا میرے تے بیٹھو میں چھوڑانا حضور دے دادا جی دی شان آپ شیرہ نے کہنا کہ ساڑھے کانڈ تے بیٹھ جاؤ جتھے جانا سی چھوڑانے جانور بھی نور مصطفیٰ عدب تے احترام کرتے سن حضور دے دادا جان چکے قریشیاں دے سردار بھی سن کعبے دے متولی بھی سن یار کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین کعبے
مکے دے اندر جتھے حضرت عبدالمطلب دی مسند آپ دی سجادہ یعنی آپ دا مصلہ آپ دی مسند رکھی جاندی سی کسے بادشاہ دی بھی جرت نہیں سی ہوندی کہ اس مسند تے آ کے بیٹھ جائے جس فیصلے چ حضرت عبدالمطلب شامل ہوندے سن عرب دے کسے سردار دی جرت نہیں سی کہ آپ دے خلاف فیصلہ کر سکے نبی پاک دے دادا جان پورے عرب دے اندر ایک معزز ترین شخصیت سن گرامی قدر حضرات آپ نے جدو شادی کی تھی نا آپ ایک دن کعبے دا طواف کر رہے کعبے بل ویکھیا پتر کوئی نہیں اولاد کوئی نہیں نبی کریم دے دادا جانا کعبے دا طواف کی دا ادھی راہ دا ویلا آیا کعبے بل ویکھ کے طواف کر کے عرض کر دینے کعبے والیا میرا پتر کوئی نہیں عرض کی دیا کعبے والیا تیری بارگاہ دے اندر اسے کعبے سے کھلو کے میرے دادی ابراہیم نے دعاواں کی تیاں انہوں نے دو پتر منگے ایک اسماعیل منگیا ایک محمد منگیا ایک اسماعیل ذبی اللہ منگیا ایک محمد عربی منگیا ایک مکے والا منگیا ایک مدینے والا منگیا ایک آب زمزم والا منگیا ایک آب کوثر والا کی تھی اللہ ابراہیم دیا دعا میں سندا رہے ہیں عرض کی تھی اللہ انہوں نے کعبہ بنایا سی میں کعبہ بسایا ہے عرض کی تھی اللہ تیرے کعبے دیا رکھوالیاں پیا کرنا عرض کی تھی اللہ میں تیری بارگاہ عرض کرنا آج میں کہ منت مننے کے سکھنا عرض کی تھی اللہ کہ میں نو 10 پتر دے گا میں ایک پتر تیری راج قربان کر دے گا اچھے بولو سبحان اللہ ایک عجیب منت نبی پاک دے دادا جی نے کعبے دے سامنے مانگ لی آج تک جڑی کسے انسان نے کدے کعبے رب نال اے منت مننی نہیں عرض کی تھی جے 10 پتر دے گا ایک پتر تیری راہ چ قربان کر دے گا ذبح کر دے گا منت مان لی اللہ نے 10 پتر عطا کیے کتنے سارے بولو کتنے پتر دیتے 10 جڑا سب تو چھوٹا سی نا او دا نام سی عبداللہ جڑا سارے چو سونا سی او دا نام سی عبداللہ جڑا بابے دی اکھ دا تارا سی او دا نام سی عبداللہ یار جڑا ابے دا لاڈلا سی او دا نام سی عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ماں دے شکم چو دنیا چو تشریف لگے آئے 10 پتر ہو گئے حضرت عبدالمطلب اپنے پترانو پال دے رہے تھے بابا جی جدو وڈیرے ہو گئے تھے پتر جوان ہو گئے ایک رات خواب کسے آکے آکھیا اپنی منت پوری کرو حضرت عبدالمطلب نے یاد آیا میں تے ایک منت بنی سی کہ 10 پتر دے میں گا تے ایک تیری راہ چ قربان کر دے گا اسے وقت اپنے 10 پترانوں بلایا حضرت عبدالمطلب اپنی کمٹمنٹ دے بڑے پکے سن آپ دی سیرت پڑھ کے دیکھو بہت زیرک انسان سا یعنی کہ عرب دے اندر کو باضابطہ حکومت ہے کوئی نہیں سی کو بادشاہ کو وزیر اعظم کو گورنر کوئی وزیر اعلیٰ اتے عرب چ ہے نہیں سی نا رواج کوئی حکومت نہیں سی قبائلی نظام سی مگر عربیاں نے جدو کسی علاقے دے بادشاہ نہ رابطہ کرنا ہوتی سے کیسر و کسرا دے نال تے رابطہ حضرت عبدالمطلب فرما دے سن یعنی کہ جرگا لے کے پریا بٹھانا ہی کہ او دے سردار حضرت عبدالمطلب ہو دے سن ایران دے شہنشاہ کسرا کو لے جانا یا آپ نے کیسر روم کو لے جانا اس وقت دنیا دیا سوپر پاوراں جیڑا کافی لے جاندے سن انہاں دی نمائندگی حضرت عبدالمطلب فرما دے سن بعد دے بڑے پکے سن آپ نے خیال آیا کہ میں تے ایک منت بنی سی کہ میں ایک پتر رب دی راہ چ قربان کرانگا آپ نے 10 پترانوں بلا لیا اپنی بیٹیاں نو بلا لیا اپنی بہناں نو بلا لیا سارا رشتہ دار تے خاندان کٹھا کر لیا آپ نے فرمایا کہ میں اللہ دی بارگاہ چ ایک منت بنی سی سخنا سکھی سی نظر بنی سی کہ اللہ میں نو 10 پتر دے گا تے ایک پتر میں اللہ دی راہ چ قربان کر دے گا تے آپ نے فرمایا اللہ نے میری نظر پوری کی تھی 10 پتر عطا کیتے تے آپ نے فرمایا پترو ہن تو ہاڈے چ میں ایک نو ذبح کرنا سارے پتراں نے گردن جھکا لی تے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آیا
آکھیا بابا جان حاضر ہاں جویں آپ دا دل کرے بابا جنوں دل کردا جے ذبح کر دیو آپ نے فرمایا انج نہیں قرآن اندازی کرانگے میں کسی دے ظلم نہیں کرنا جدہ نام نکلے گا او ذبح ہوئے گا سارے پتر تیار ہو گئے گرامی قدر حضرات آپ نے 10 پترہ دے نام لکھے تھے قرآن اندازی کی تھی سارے عرب نو کٹھا کر کے جدو قرآن اندازی چکرہ اٹھایا گیا تے نام حضرت عبداللہ دا نکل آیا حضرت عبداللہ دا نام نکل آیا باپ دی اکھیاں دا تارا ایک اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے پتر سننا اتھے 12 پتر سن دے چھوٹا سی یوسف سونا سی یوسف لاڈلا سی یوسف لاڈلے نو امتحان بھی ذرا نا لاڈلیاں والے دینے پہندے نے چوکھے ڈاٹ امتحان ہوں دنے لاڈلیاں دے گرامی قدر حضرات حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر لاڈلا سی پیارا سی سونا سی حسن دی نگری دا شہنشاہ سی او بھی یوسف سی تے انہوں بھی وادی بطحا دا یوسف کیا جاندہ سی او اپنے باپ دی اکھان دا تارا اے اپنے بابا دی اکھان دا تارا او بھی لاڈلا اے بھی لاڈلا امتحان اسے تے بھی ڈاڈا آیا تے امتحان اسے تے بھی ڈاڈا آیا نوجوانوں نبی کریم دے دادا جی نے قرآن دادی کی تھی عبداللہ دا نام نکلی آؤ سارے کہن لگے نا اسا حضرت عبداللہ نو زبانی ہونے دینا قرآن دادی دوبارہ کی تھی جائے دوبارہ قرآن دادی کی تھی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلی آؤ تیسری واری قرآن دادی کی تھی گئی حضرت عبداللہ دا نام نکلی آؤ نوجوانوں حضرت عبدالمطلب نے چھری پکڑ لئی عبداللہ نے بھی سر جھکا دیتا اور حضرت عبداللہ دیاں بہنوں کھڑیاں ہو گئیاں پھپھیاں کھڑیاں ہو گئیاں سارے قریشیاں دے سردار آ گئے انہیں عرض کی تھی عبدالمطلب کہ اے رواج بن گیا کون اپنے پترانوں ذبح کرے گا کہنے لگے سونے عرب دے اندر ایک نمی ریت رواج شروع ہو جانا ہے اساں اپنا عبداللہ ذبح نہیں ہونے دینا اساں ذبح نہیں ہونے دینا نبی کریم دے دادا جی نے فرمایا نبی اپنے رب نال وعدہ کیتا ہے فرمایا میں ذبح کر کے چھوڑاں گا نوجوانوں سارے عرب سامنے آ گئے انہیں کھیا دا کوئی طریقہ نکالو او عرب دی اندر ایک بڑی نجومی عورت ایک کاہنہ عورت بڑی عالمہ عورت ہے او دے کل چلنے کوئی طریقہ دسے گی سارے عرب دے سردار کٹھے ہو کے اس کاہنہ کل چلے گئے انہوں سارا ماجرہ سنایا انہیں نبی کریم دے دادا جی نے پوچھیا دسو جے تو آڈے پورے عرب دے اندر کوئی قتل ہی ہو جائے کہ جے قتل دی معافی لینی ہوئے کہ دیت کتنی دے دے ہو او دا خون بہا کتنا دے دے ہو فرمایا 10 اونٹ دینے ہو اس بی بی نے آکھیا پھرے جی کرو ایک پرچی تے اونٹا دا نام لکھ لو ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو قرآن دادی کر لو کہ اونٹا دا نام نکلے اونٹ ذبح کر دیو کہ عبداللہ دا نام نکلے عبداللہ ذبح کر دیو نوجوانوں جڑے والے پرچیاں ڈالیاں گئیاں قرآن دادی کی دی گئی نام حضرت عبداللہ دا نکل آیا اس بی بی نے آکھیا پہلے 10 اونٹ سن 10 اونٹ اور زیادہ کر دیو نوجوانوں اونٹ 20 ہو گئے پھر قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور بتا دیو اونٹ 30 ہو گئے پھر قرآن دادی کی دی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور بتا دیو اونٹ 40 ہو گئے قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ پھر بتا دیو اونٹ 50 ہو گئے نام پھر عبداللہ دا نکل آیا انہیں آکھیا اونٹ بتا دیو حضرت عبدالمطلب پتر دی خاطر اونٹ 60 کر دیتے ہیں قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا نوجوانوں 10 اونٹ بتا دے رہے جدو 100 اونٹ ہو گئے قرآن دادی کی دی گئی نام اونٹاں دا نکل آیا حضرت عبدالمطلب نے فرمایا میری تسلی نہیں ہوئی دوبارہ قرآن دادی کرو پھر کی دی گئی نام اونٹاں دا نکلیا فرمایا میری تسلی نہیں ہوئی پھر قرآن دادی کرو تیسری باری قرآن دادی کی دی گئی نام اونٹاں دا نکلیا بی بی نے آکھیا عبدالمطلب اللہ دی قدرت نو ایو منظور ہے اس عبداللہ تو 100 اونٹ قربان کر دے تے پتر نو گھر لے جا حضرت عبدالمطلب نے پتر نو سینے نال لایا فرمایا میرے پتر تو وار کے اونٹ ذبح کر دیو
نوجوانوں 100 اونٹ ذبح کیتے گئے پورے عرب دی دعوت کی گئی حضرت عبداللہ نو بچان لی باپ نے 100 اونٹ ذبح کیتے نہیں اج ایک اونٹ ذبح کرنا بڑا مشکل ہے باپے نے اس دور جو 100 اونٹ پتر دی خاطر ذبح کر دیتے ہیں اس واسطے میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں تو ذبیحاں دا پتر ہاں صحابہ نے پوچھا کملی والیا او دو ذبیح کون نے فرمایا ایک اسماعیل ذبیح اللہ ہے ایک میرا ابا عبداللہ فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہوں اچھا بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہوں میں 2 ذبیحاں دا پتر ہوں ایک میرا دادا میرا جد حضرت اسماعیل ذبیح اللہ نے تے ایک میرا بابا عبداللہ ہے نوجوان پورے عرب دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے حتیٰ کہ میں کتابت پڑھیا آپ نے جنگل دے جانوران دی بھی دعوت کی تھی بھائی 100 اونٹ کھانا کو سو کھاتے نہیں سی نا آپ نے فرمایا 100 اونٹ دا گوشت پکاؤ سارے عرب دی دعوت کرو جے سالن بچ جائے تے فرمایا جنگل دے جانورانوں کھلا کے آؤ جانوران تک دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے پورے عرب چ شور مچ گیا کہ کو پتر ہے جے پیچھے پیو نے 100 اونٹ قربان کر دیتے ہیں حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اس واقعے تو بعد پورے عرب چ بڑے مشہور ہو گئے آپ دی شہرت ہو گئی ہن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے سونے بھی بڑے سن خوبصورت بڑے سن اتنے خوبصورت کہ آپ فرمان دے ہوندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کی میں سونے فرمانا ایک تے ہاشمیاں اونج سونا ایک متھچ محمد دا نور چمکدا ہے اونج سونا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو اجازت دے وہ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے رکھ کے تے دساں انہاں دا حسن تسی نہیں بولے چلو پھر کدے سائی ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے جوندے جاگنے چی بیٹھا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگ بھئی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے دے اکھیں پانی آوے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے حضرت عبداللہ بڑے سونے سے ایک تے عرب چا آپ دی شہرت بڑی ہو گئی دوسرا حسن کوئی بھی اللہ کمال دے وے حسن ہوئے شہرت ہوئے آواز ہوئے دولت ہوئے تو لوگ اللہ دا شکریہ ادا کر دینا اللہ نے حضرت عبداللہ نے چونکہ ہر چیز نوازیا سی حسن بھی سی جوانی بھی خاندان بھی بڑا عزت بڑی دولت بڑی عرب دے شہنشاہ سن متھے چ نبوت دا نور چمکے مگر کردار بڑا سونا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جدو دنیا تے آئے نا تے ادھر یہودیاں نے دیکھیا کہ او خون دے قطرات ٹپکے نا حضرت یحییٰ علیہ السلام دی قمیص وچوں انہوں نے آکھیا یہودیاں نے کہ جے محمد پیدا ہو گئے تے نبوت کئی صدیاں تو
یہودیاں چاہ رہی ہے جنہیں نبی آئے سارے ابراہیم علیہ السلام تو بعد یہودیاں میں چی آئے ہم یہودیاں دا خیال ایسی جو محمد پیدا ہو گئے تے اے نبوت یہودیاں بچوں اسماعیل علیہ السلام دی نسل چ منتقل ہو جانی ہے تے آسان اس نبی دا باپ ہی قتل کر دینے تاکہ نبی پیدا ہی نہ ہو انہیں کہ پہلوان تیار کیتا ایک قاتل اجرتی قاتل نو تیار کیتا کہ تم مکے جا کے عبداللہ نو قتل کر کے اجرتی قاتل پہلوان جب مکے آیا نا تے قدرتی دی ملاقات ہی حضرت عبداللہ نہ لو گئی مکے دی گلی انہیں بس اینا پوچھا جی اے مکے چ کوئی عبد المطلب تے دا پتر عبداللہ رہندا ہے حضرت عبداللہ نے انہوں نے دسیا کہ میں عبداللہ انہیں آکھا جی ایتھے مکے چ کوئی عبداللہ رہندا ہے آپ نے فرمایا تو کتھوں آیا انہیں آکھا میں ملک شام وچوں آیا مینوں کوئی ضروری کم ہے عبداللہ نے حضرت عبداللہ نے انہوں پکڑ کے نہ تے کعبے دے سینے چلا گئے انہوں بٹھایا او دی آؤ بگت کی تھی گھر گئے کھانا لے آندہ او دی بڑی آؤ بگت کی تھی خدمت توازو کر کے تے آپ انہوں فرما دینے جی ہن دسو میرا ہی نام عبداللہ ہے میں ہی عبداللہ انہیں آکھا تو عبداللہ ہے انہیں آکھا جی انہیں آکھا تو سونا ایڈا ہے تے تیرا کردار اتنا سونا ہے سچی دساں تے میں آیا ساں تے نو قتل کرنے واسطے پر تیری صورت تے تیری سیرت وے کے پتہ لگے کہ تیرے ورگے نو قتل نہیں کری دا تیرے ورگے دیا غلامیاں کری تیرے جان دیا تو غلامیاں کری دیا اتنا سونا تو تیرا کردار اتنا سونا چونکہ حضور دا خاندان شروع تو جڑے حاجی سن نا حاجیاں دی خدمت کرنا نبی پاک دے خاندان دی ڈیوٹی سی عرب دے اندر کعبے دے متولی سن نا حاجیاں نو آب زمزم پہ لانا انہاں دے رہن سہن دا انتظام کرنا حاجی جتنے پوری دنیا چونکہ اسلام تو پہلے بھی حاج ہوندہ سی نا پوری دنیا کعبے دی زیارت کرنے واسطے ہر سال آندی سی انہاں حاجیاں دا انتظام کرنا انہاں دے ہر طرح دے رہائش دا کھانے دا پانی دا انتظام کرنا یہ حضرت عبد المطلب دے خاندان دی ڈیوٹی سی گرامی قدر حضرات حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ دے بارے چاہی بھی آندہ ہے کہ آب زمزم دا کنواں چھپ گیا غائب ہو گیا دفن ہو گیا حضرت عبد المطلب نے حاجیاں نے پانی پلانا ہوندہ سی تے ایک دن آپ نے عرض کی تھی جے 10 پتر دے میں تے یا اللہ میں نے اینی کلے آنا سارے کام کرنے پہن پتر رل کے کرن تے 10 پتر دے میں گا تے تیری بارگاہ چ ذبح کر دے گا یہ بھی منت منی یہ بھی کتاب چاہتا ہے کیوں منی کہ وہ آب زمزم دا کنواں کدھرے مل جائے رات نو لیٹے تے بیکھے خواب وچ کہ ایک پرندہ چنج مار دا ایک جگہ تے آپ سویرے جا کے تے اوتھے زمین کھودنی شروع کر دیتی 1 دن 2 دن 4 دن 5 دن لگے رہے پترانو نال لے کے لگے رہے پر گرامی قدر حضرات جدو کنواں نہ نکلیا تے عربیاں نے آپ نو میں نے مارے اتنی محنت کی تھی ساڑھے کل بھی کروائی تے کنواں پہ زمزم دا نکلیا ہی نہیں ایک دن بڑے پتر سن نا حضرت حارث نبی پاک دے تایا جانے انہاں بھی عرض کی تھی ابو جی چھڑو آؤ چلیے گھر آپ نے فرمایا نا میں خواب وچ ویکھیا آب زمزم دا کنواں ایتھے ہی ایسے مستقل مزاج ہن لگے رہے بڑے عرصے بعد کھودیا نیچے تو آب زمزم دا کنواں نکل آیا ابراہیم علیہ السلام دی چونکہ نسل سی آپ نے فرمایا کہ آب زمزم تے ہن قبضہ ساڈا ہی رہے گا پھر جویں حضرت حاجرہ نے آکھیا سی او بنو قبیلے والیو پانی جتنا مرضی پیو مگر قبضہ ساڈا رہے گا حضور دے دادا جی دا قبضہ سی چکے آپ چکے کعبے دے متولی سن آب زمزم پلانا حاجیاں دی خدمت کرنا ایک خاندانی شیوا سی نبی پاک دے سارے خاندان دا نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اتنے حسین امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے آپ جدو مکہ دی گلی دی اندر گزر دینے نوجوان لڑکیاں حضرت عبداللہ دا رستہ روک لیں دیاں نے کہ کہندی عبداللہ میرے شادی کر لائی نالے پیڑی نگاہ نال بیخ دیاں نے حضرت عبداللہ نگاہ ماں چکا آنکے گزر جان دینے عرب دی اندر ایک بڑا عالم سی جدا نام ورقہ بن نوفل سی او دی بہن دا نام فاطمہ خشمیہ سی نوجوان ایک دن حضرت عبداللہ دے راہ وچ کھڑی ہو گئی کہن لگی بے عبداللہ تینوں پتہ میں کہنا عورت ہوں بڑی عالم فاضلہ ہوں ورقہ بن نوفل دی بہن ہوں میرا بھائی ورقہ بن نوفل پورے عرب دا سب تو بڑا عالم ہے اللہ دی عبادت کرنا والا ہے کہن لگی عبداللہ تیرے باپ نے جڑا 100 اونٹ تیرے دے قربان کیتا وہ 100 اونٹ میں دے دینی ہوں
عبداللہ میرے نہ شادی کر لے آ بڑی حسین عورت سی بڑی عالمہ عورت سی بڑی دولت مند عورت سی حضرت عبداللہ نے کہنے لگی میرے نال شادی کر لے حضرت عبداللہ نے نگاہ جھکائیاں فرمان لگے بی بی جا جا میرا بڑیرا ابا گھر بیٹھا کردار دی عظمت ویکھ متھے چ نبی دا نور سی نا فرمان لگے بی بی جا جا اے فیصلہ میرے ابا جی نے کرنا کہ میں شادی کتھے کرنی ہے ویکھے آئی نہیں جدو انہیں روزانہ آپ دا رستہ روک لینا حضرت امام جلال الدین سیوطی نے بڑیاں عورتاں دا ذکر کیتا الخصائص الکبریٰ جڑیاں حضرت عبداللہ دا رستہ روک لیں دیا سن انہاں معاذ اللہ بدکاری دی آپ نو دعوت بھی دینی پر آپ نے کسی وال وکھنے نہ گزر جانا جدو حضرت عبداللہ تے حضرت آمینہ دی شادی ہوئی نا تے صبح اٹھ کے آپ مکہ دی گلی چ گزرے اوہی فاطمہ عورت سامنے آئی حضرت عبداللہ وال ویکھے نا تے رستہ بدل گیا حضرت عبداللہ نے بڑا خیال آیا کہ ایک روزانہ میرے رستے روک دی سی تے آج نے میرے وال وکھ کے تے رستہ ہی بدل لیا آپ دے قریب گئے تے آپ جا کے فرمان لگے تو تے میرے رستے روک دی رہی ہیں تے آج میرے وال وکھ دی بھی نہیں وجہ کی ہے عورت نے جڑا جواب دیتا نا شاعر اسلام حضرت حفیظ جلندری رحمت اللہ علیہ نے اودا اپنے نا شاہنامہ اسلام دے اندر مٹھا جا ترجمہ کیتا سناواں انہاں دی زبان ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ عورت بول کے کہنے لگی ویکھی دساؤں وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی اسی کی تھی میں طالب تھی اسی کی میں تو دیوانی مگر میں رہ گئی محروم قسمت میری پھوٹی ہے سنا ہے کہ وہ نعمت آمینہ نے تجھ سے لوٹی ہے کہنے لگی عبداللہ میں کو تیری طالب تے نہیں ساں میں تے اس نور دی طالب ساں جڑا محمد دا نور تیرے متھے چ چمکدا سی اج نور نظر نہیں آ رہا اج نور نظر نہیں آ رہا اور نور سیدہ آمینہ چ منتقل ہو گیا گرامی قدر حضرات حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی کے میں ہوئی جوان ہوئے نا بڑے عرب دے سرداران دے رشتے آ رہے اور حضرت عبدالمطلب مطمئن نہیں ہو رہے یہودیاں نے 40 بندے بھیجے حضرت عبداللہ نو قتل کرنے واسطے ایک دن حضرت عبداللہ شکار دے بڑے شوقین سن آپ شکار کریں جنگل چ گئے وہ 40 یہودی حضرت عبداللہ دی تاک وچ سن کے کدوں عبداللہ گزرے تے اینو قتل کر دے گی نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگہ دے اندر گزر رہے ان 40 یہودیاں نے حملہ کر دیتا آسمان تو اچانک ایک نوری مخلوق آئی اس نوری مخلوق نے کچھ یہودی قتل کر دیتے ہیں باقی یہودی دوڑ گئے نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل وچ حیران قصہ ویکھ رہے ادھروں نبی پاک دے نانا جان حضرت وہب بن عبد مناف جنگل چوں پہ گزر دینے آپ قریب آگے واقعہ اپنی اکھا دے نال ویکھیا قریب آگے کہنے لگے بچیا تو کون ہے کدے واسطے آسمان تو فرشتے مدد کرنا آئے نہیں فرمایا میرا نام عبداللہ ہے میرے بابا دا نام عبدالمطلب اسی کعبے دے متولیاں قریشیاں اسی ہاشمیاں حضرت وہب بن عبد مناف فرماتے نے میں نو خیال آیا ادھے برگا سونا نوجوان کوئی نہیں میری بیٹی آمینہ برگی حسین عورت کوئی نہیں کہ ہو بے نا تی آمینہ را رشتہ ادھے نال کر دیں آمینہ دا رشتہ نہ کر دیں میں ادھے نال ایڈا سونا نوجوان انج بھی سونا تے انج بھی سونا جدے واسطے آسمان تو فرشتے اترن حضور دے نانا جی نے اپنے دل چ پکا تہیہ کر لیا کہ میں اپنی بیٹی آمینہ دا رشتہ اس نوجوان نال کرنا نوجوانوں ادھر نبی پاک دے دادا جان اس رات کعبے دا طواف پہ کروا کعبے دا طواف کر دے حضرت عبدالمطلب حکیم کعبہ جی لیٹ گئے آپ دی اکھ لگے ایک سونا جا بابا خواب چایا تے بابا جی آکے فرمان لگے عبدالمطلب جدو صبح جاگ جامیں تے اپنے پتر عبداللہ نو نال لے تے وہب بن عبد مناف دے گھر چلا جا او دی بیٹی آمینہ جوانے تے او دینا پتر دا رشتہ طے کر کے آ
میرے نبی دا آنا کوئی اچانک نہیں ہویا، اس صدیاں صدیاں بلکہ جدو دی کائنات بنی اس واقعے دی تربیت کیتی جا رہی سی، تو اے نہ سمجھے کہ اچانک سارا کچھ ہو گیا۔ نبی کریم دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکے دے عمرار قریش دے سردار نال لے نوجوانوں ٹورے ٹورے حضرت وہب بن عبد مناف دے گھرے آئے، دروازہ کھڑکایا، حضرت وہب بن عبد مناف باہر آئے، عبداللہ نو ویکھیا، حضور دے ابا جان نو ویکھنا، دادا جان نو دیکھیا، اندر لے آ کے بڑی خدمت تواضع کیتی، کعبے دے متولی آئے نے، اے کعبے دے متولی آئے نے، عرب دے سردار آئے نے، بڑی خدمت تواضع کیتی، کھانے پیش کیتے، ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کیتی، لجپالا کدھر آئے ہو؟ فرمایا آ میرا پتر عبداللہ ہے، انہوں سارا عرب جان دے، ساری دنیا جان دی ہے، پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں، ساڑھے خاندار ورگا کسے دا خاندان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا، حضور دے نانا جی نے عرض کی دی لجپالا آمینہ ہے ہی تواڈی ہے، فرمایا بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، رشتہ بھی پیا دینا ہے، حضور دے نانا جی چہرہ بے کے فرمان لگے، سونے کچھ تے میں جنگت اکھی بیخ بیٹھا تے دوسری وجہ کیوں نہ رشتہ دے ماں، جیڑا بابا خواب جتوانوں ملیا ہے، 8 دیاڑے گزرے ہیں مینوں میں ملیا۔ سبحان اللہ، کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے، نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیاں دا دادا ابراہیم خلیل اللہ علیہ السلام ہے، اتھی بے کے رشتہ تے ہویا، اتھی نکاح پڑھ دیتا گیا، 3 دن حضور دے گھر والے نبی پاک دے نانا جی دے گھر رہے، او یار جڑی برات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمنہ ہوئے، براتی تے فرشتے ہی بن کے آئے ہو بن گئے، نکاح ہو گیا، سید آمنہ مکہ آئیاں، 3 مہینے بعد حضرت عبداللہ ملک شام مل جا رہے تھے، رستے چ مدینے تھوڑی دیر رک گئے، جویں ساڑھے دورے چ کرونا دی وبا پھیلی، اس دورے چ مدینہ طیبات دے قرب و جوار چ بخار دی وبا پھیلی سی، حضرت عبداللہ مدینہ ٹھہرے تھے، آپ نے بخار ہو گیا، بخار دی حالت 25 سال دی جوانی چ نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینہ فوت ہو گئے، نانکے تے سسروال والے مدینہ قبر بنا دیتے، آج بھی حضور دے ابو جان دی قبر مدینہ شریف ہے۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ دی وصال دے بعد جدو مکہ خبر پہنچی تے مکہ چ کوہرام مچ گئے، او عبداللہ جڑا باپ دا ایڈا لڑ لے، قرآن مجید اللہ نے فرمایا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ، فرمایا یعقوب دا یوسف وچھڑیا تے رو رو کے باپ دیاں اکھاں نبینیاں ہو گئی، پتہ نہیں جدو اے یوسف وچھڑیا ہوئے گا حضور دے دادا جی دا کی حال ہوئے ہوئے گا، جس باپ نے اپنے پتر نے اٹھے چاواں نال لاڈا نال پالیا سی۔ گرامی قدر حضرات جدو خبر مکہ پہنچی تے کوہرام مچ گیا، اس باپ دا لک ٹوٹ گیا جتا عبداللہ ٹوٹ گیا، پر سارے نو تکلیف ہے کہ سارے نو تے خبر ہے، پر آمنہ نو کون دسے گا، کون جا کے آمنہ نو دسے کہ تیرا عبداللہ ٹر گیا ہے۔ آخر حضور دے دادا جی روندے روندے گھر آئے تے سیدہ آمنہ دے سر تے ہاتھ رکھے تے آ فرمان لگے آمنہ بیٹی صبر کری، بابا کھادا صبر کرو، آپ نے فرمایا بیٹی جی دیاں اڑیکاں کرنی انہیں ہونا کوئی نہیں، عبداللہ دنیا تو ٹر گیا ہے، سیدہ آمنہ دے دل دی دنیا یہ جڑ گئی، کش کھاؤ کے زمین تے ڈگ پئیاں، ہوش آیا تے دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، آباداں دے کے فرما دیاں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے ویکھی آئی نہیں، دنیں بھی روندیاں رات بھی روندیاں نے، نالے آوازاں مار دیاں نے، ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چک مہارا
رات بھی رونا لگیاں والے چپ نہیں کر دے لکھ دلا سے ٹر گئی یار چھوڑا باقے ان جائیے کیڑے پاسے نوجوان سید آمینہ دن بھی رونا رات بھی رونا ایک رات ایک بابا جی خواب جے آئے فرمایا آمینہ رویا نہ کر فرما دیا بابا میرا عبداللہ ٹھر گیا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا آیا کہتی ہیں بابا جی دا سائیں ٹر جائے انہوں کو دیا مبارک کر دیا آپ نے فرمایا بیٹی رونا مبارک دینا آیا محمدی ماں بنن والی فرما دیا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی مینوں آدم آخ دے مینوں آدم آخ دے میں آدم صفی اللہ ہوں گرامی قدر حضرات اس تو بعد کی ہویا انشاءاللہ پھر آج تو حضور دے ابو جی دی شان سنی اگلے جمعۃ المبارک نے انشاءاللہ بچپن تو لے کے سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہا دا تذکرہ کریں گے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے